پاکستان دا ساتھ جو اس وقت دسو کہ یار پرچی نہ کسی وڈیرے دی نہ کسی دنیا دار دی، یہ پرچی رسول اللہ دے دین دی، یہ پرچی ناموس رسالت دی، یہ پرچی ختم نبوت دی۔ سارے ساتھی فرمیندے پے کہ یار قبر جانا نہ اتھے انہاں بادشاہ جڑے موجود ہیں انہاں کسے بھی نہیں ہونا، قبر چ کم میری حضور نے جانا ہے تے اتھے پوچھے ہی بنا ہے کہ رب تعالیٰ دے بارے تیرا دین کون ہے، حضور دی ہستی دے بارے اگر پوچھو وجہ بعد دین کو بھائی دس تیرا دین دے بندہ آکے اسلام میرا دین ہے اتھے کھلو کے آکے فرشتے آکھنے بھائی جلے دین نو پرچی دی روڈ پہ آئی تو اس نے تیتا دیتی رہا ہے ہون تو آدھے میرا دین اسلام ہے۔ آج اسلام نال کھڑا تھی میں دا ٹائم ہے، آج ایسا نہیں زبان نہیں بول سکتے، آج ایسا اس واسطے ہاتھی بلند کر سکتے، آج ایسا چال کے پرچی پاون واسطے ایسا پولنگ سیکشن تے ونج بھی سکتے، آج ویلا دین نال کھڑے ہون دا کیونکہ آج میدان لگ گیا ہے، ایک پاسو کفری نظام، سودی نظام، کرپٹ نظام اور ایک پاسو حق کا لے آئے بیٹھے جڑے آدھے کہ یار اسا سودی نظام نو ختم کر کے نظام مصطفیٰ دا نفاذ چاہنے ہیں، کرپٹ نظام نو ختم کر کے اسا دین دا نفاذ چاہنے ہیں، اجرا لٹیرا رشوت خور نظام ختم کر کے اسا عدل دا بول بالا کرنا چاہنے ہیں۔ اسا محبوب ہے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ نال سانو او جی بجلی دے ساتھ سڑکاں دے ساتھ یار اللہ دے بندے یہ سانو دنیا دی بجلی تے چاہی دی قبر وچ مصطفیٰ دا نور نہیں چاہیدا، یہ سانو اے سڑک تے چاہی دی یہ پل سراغ تو حضور دی شفاعت نہیں چاہی دی، یہ میٹھے پانی تے اے ماحول تے چاہی دے سرکار دے ہتھوں آب کوثر نہیں چاہیدا۔ ایتھے ایسا چاہندے کہ ہر قسم دی آسائش ملے کیا سانو مصطفیٰ دا جنت وچ پڑوس نہیں چاہیدا یار یہ دنیا داری دیاں اے سڑکاں تے اے سولنگ اے نہ بھی ملا تا گزارا ہو سکدا لیکن سرکار بنا گزارا نہیں تھی دا تاسا اٹھ فری نے پیغام دے بنا ہے چاہے تسا سانو ساری سڑک ساری نالی سونے دی بھی بنا کے دیو اسا تھک دے ہی نہیں ہن ووٹ رسول اللہ دے دین واسطے ہن پرچی رسول اللہ واسطے ہن ساریاں وفاداریاں حضور واسطے 8 فروری والے دن تسا صبح اپنے گھر نکلنا غسل کر کے سونے کپڑے پا کے خوشبو لا کے درود و سلام پڑھ دیا پولنگ اسٹیشن تے پہنچ کے اتھے تلے کریں جو تے مہر لا کے رسول اللہ دے دین واسطے اور رب دا شکر ادا کرنے کا یا اللہ تیرا شکر ہے میری پرچی تیرے دین دے کام آ گئی، ساری پرچی دین دے کام آ گئی ہیں غیروں کے اشاروں پر نہ رکنے والے ہیں۔ بہرحال آپ سارے احباب یہ پیغام آپ تک ہے، آپ اس پیغام نو اپنے دوست احباب تک پہنچاونا ہے کہ اس دفعہ وفا حضور دین 75 سال یار انہاں دے والی وفا کریندیاں ملیا کہ بھی شامی آپ جڑے کمال آندن او آپ ہی اپنے بچوں نو کماندن اے وڈے ملک دنیا دار جتنی ہن سارے ایم پی ایم این اے بن جاندن اے تے شامی کوئی نہیں دے تے نہ اے سانو جان دے ہوندن اے تے ایک وڈ وڈیرے نو جان دے ہوندن ہر ایک نو نہیں جان دے لیکن اگر اس ہستی دے نال وفا کیتی نا جی او نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دین تے ویکھن دا دل ویکھ دین تے او سارے دل نہیں ویکھن پہ کہ کون کتنی محبت دے نال سارے دین واسطے کھڑا تھی گیا تے وفا کرنی تو حضور دے دین نال کرنی ہے۔ اور بلا تخیر دعوت خطاب پیش کرساں تحریک لبیک پاکستان سرگودا ڈویژن دے امیر اور حلقہ پی پی 83 این اے 88 دے امیدوار قبلہ مفتی شیر محمد سیالی صاحب انہاں دا نعرہ لاونا تے نعرہ بابا جی سمجھا گئے نے دنیا داراں دے بڑے نعرے لائے بڑے لا لائے ہن کسی شخصیت دا نعرہ نہیں لگنا ہن نعرہ لگنا تے رسول اللہ دا لگنا ہے۔ تحریک لبیک آپ نے کینڈیڈیٹ دا نعرہ نہیں بنے گی یہ آدھی نعرہ صرف رسول اللہ دا لبیک دا نعرہ لاونا ہے یہ ہاتھ سے گواہی دے سے انشاءاللہ دے زبانی گواہی دی سی کہ دنیا دوتے نعرے دو سے ہستی دے مارے لبیک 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 یا رسول